اللہ اکبر اللہ میرے پیغمبر دی آمد تو قبل میرے پیغمبر دے آن تو پہلا اس زمین تے اللہ دا حق غیرانو دیتا جا رہا سینا آئیے پہلی گمراہی تو بعد دوسری گمراہی میرے پیغمبر دی آمد تو قبل میرے پیغمبر دی آن تو پہلا والدین دی نافرمانی نو گناہ نہیں سی سمجھیا جاندہ والدین نو بوجھ سمجھیا جاندہ سینا والدین جدوں بڑا پیتی اندر آن دینے والدین نو گھر دی اندر رہن واسطے جگہ نہیں سی دیتی جاندی والدین نو او کائنات دے لوگو آج اگر کوئی نوجوان اپنے ماپیاں دا نافرمانے خدا را پیغام دینا چاہنا میرے پیغمبر دنیا تے آئے نے کائنات دے لوگاں دی صلاح کی تیئے نا میرے پیغمبر فرمانے نے وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا او لوگو والدین دی نال احسان کرنا ہے نا او لوگو والدین دی فرما برداری کرنی ہے نا او لوگو والدین دی تابعداری کرنی ہے نا ایدہ ترجمہ شاہدہ میرا دل کر دے میں انج کہہ لوں ماں باپ بڑے انمول ماں باپ بڑے انمول انہاں دے کولو پوچھ کے وے ہے جنہاں دے ماں پہ زندہ نے ماں باپ کتنی انمول نے اور یارو میں دعوے نہ یہ بات کرنا چاہنا ماں باپ دنیا تو چلے جان انج دا کوئی رشتہ ملدا ماں باپ بڑے انمول ماں باپ بڑے انمول حکم خدا گئے تو ان کو اف تک نہ بول ماں باپ بڑے انمول ماں باپ بڑے انمول باپ کے شجر شفقت کا باپ کے شجر محبت کا اور ماں ٹھنڈی چھاں ان کی تو خدمت کر اور کسی رشتے کو ان کے ساتھ نہ تول ماں باپ بڑے انمول ماں باپ بڑے انمول اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگو ماپیاں دی قدر کرو نا ایک حدیث مشکات المصحابی دی تیرے سامنے رکھنا چاہنا میرے پیغمبر نے فرمایا بگڑے کوئی معاشرے دی اصلاح کی تھی فرمایا ہما جنتو کا و نارو کا او کائنات لوگو ماں پہ جنت بینے ماں پہ جگنم بینے سونیا ایک انج گو سکتے نا فرمایا انہا دی خدمت کریں گا انہا دی تابعداری کریں گا انہا دی قدر کریں گا زمین تے انہا نا پیار تو کریں گا آسمانہ تے رب راضی ہو جائے گا تینو جنت عطا کر دے گا زمین تے ماپیاں دی نافرمانی کریں گا زمین تے ماپیاں دی جناب نافرمانی کریں گا عرشاں تے رب ناراض ہو جائے گا اور تینو جہنم دا بالن بنا دے گا اللہ اکبر میرے پاک پیغمبر نے نا انج کر کے انما بعثتو معلمان انج تربیت کی تھی اور یاد رکھو جڑے والدین بوجھ سمجھ دے سنے انہوں نے ہون جنت سمجھ لئے ماپیاں نو اپنے قریب سینے نہ لا لئے او ماپے جڑے پریشان سن اولاد دی وجہ تو میرے پیغمبر دی آمد تو بعد ماپے بھی خوش ہو گئے اولاداں بھی اور نوجوانوں پیغام دینا چاہنا اگر ماپیاں نو بوجھ سمجھ دیو نا خدا را میرے پیغمبر دی آن دا مقصد ہے
ماپیاں نہ کی کیتا جائے اللہ اکبر اللہ. اے دوسری مراگی